جو کوئی کسے دا اے عاشق ہووے اے جو کوئی کسے دا اے عاشق ہووے اے تے گلی اسے دی او کردہ لکھ لکھ مکری بہانے کر کے او دے مرنے مردہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ آمَنْتُ بِاللَّهِ صَدَقَ اللَّهُ الْعَظِيمُ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد برادر مکرم جناب محمد رمضان سیالوی صاحب انہوں نے اپنے بیٹے دی ولادت دے موقع تے اس بابرکت اور روحانی محفل پاک دا انعقاد اپنی رہائش گاہ تے کیتا سب تو پہلے میں انہوں مبارکباد پیش کرنا اللہ کریم انہوں دے بیٹے دی عمر دراز فرمائے دین اسلام دا با عمل مبلغ بنائے حافظ قرآن بنائے اور والدین دا بڑیاں دا فرما بردار بنائے دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات عزیز وقار جیڑی میں آیت کریمہ دا حصہ آپ حضرات دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے او دے اندر
حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے دے نال گفتگو پہ کردے نے کہ اے میرے بیٹے یاد رکھ اگر دنیا و آخرت دے اندر اپنی زندگی کامیابی نال گزارنا چاہنا تے خدا دی ذات نال کسے نو شریک نہ ٹھہرائیں۔ اے میرے پیارے بیٹے ان الشرک لظلم عظیم، شرک جڑا ہے اے ظلم عظیم ہے۔ کتنا پیارا تے حسین انداز ہے، اور فرما رہے نے کہ یا بنیہ، اے میرے پیارے بیٹے۔ حضرت لقمان نے دسیا کہ جتھے پیار تیاں نال ہوندا ہے اوتھے پیار پتراں نال بھی کریدا ہے، اوتھے پیار پتراں نال بھی کریدا ہے۔ حضور دے 3 صاحبزادے سن، کنے جی؟ 3 صاحبزادے سن۔ پہلے صاحبزادے جنہ دا نام ہے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ۔ آپ دی والدہ نے حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ۔ کون خدیجۃ الکبریٰ؟ جڑی فاطمہ الزہرا دی ماں ہے۔ شیر نہیں، اللہ زبان دیتی، ذرا الہ کے جواب دے۔ جڑی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی والدہ نے، وہی حضرت قاسم دی والدہ نے تقریباً 2 سال دی عمر بھی نہیں پائی، 1.5 سال دی عمر بھی نہیں پائی، حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہو گیا۔ اور پھر میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دوسرے بیٹے نے حضرت عبداللہ، اور انہاں دی اماں بھی خدیجۃ الکبریٰ نے۔ اے پتہ ہے کون ہے؟ مکے دی رئیسہ خاتون، بڑے بڑے رئیس جدھر دروازے تے آ کے جھک جاندے سن۔ حضرت خدیجۃ الکبریٰ نے آقا نو نکاح دا پیغام بھیجیا تے بڑے بڑے رئیس ناراض ہو گئے۔ جدو سرکار دے عقد وچ آئیاں نا تے پتہ ہے ایک دن حضور باہروں گھر تشریف لے تے حضور رو رہے سن۔ تے چنگی عورت وہی ہوندی ہے جیڑی خاوند دی خوشی وچ بھی شامل ہوئے تے او دے غم دی بھی شریک ہوئے۔ تے جناب والی حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دوڑیاں، آقا خیر ہے؟ فرمایا خدیجہ میں گزر نہ سکے تے غریباں دے بال بہ کے پہ روندے سن، پیری جتی کوئی نہیں سی، تن تے کپڑا کوئی نہیں سی، تے پیٹ وچ روٹی کوئی نہیں سی۔ کاش کہ میرے کل مال ہوندا تے میں سارے دا سارا غریباں دے وچ ونڈ دیندا۔ تے اماں خدیجۃ الکبریٰ دی اکھاں چوں آنسو آ گئے، عرض کیتی آقا میرا مال کس کھاتے دا جے مصطفیٰ دے کام نہ ہوئے۔ تو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ آج تسی غریب نو ویک کے منہ ہی پھیر لینے ہیں نا کہ متے کچھ قرضہ ہی نہ منگن آ جائے، کوئی امداد ہی نہ منگن آ جائے، تے متے کوئی شے ہی نہ مانگ لوے، لیکن توجہ کرے آجے۔ پتہ ہے کتنا مال سی، سونا کتنا سی؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت خدیجۃ الکبریٰ نے جیڑا مال لیا کے حضور دے قدمہ میں رکھیا نا، اس پاسے حضور بیٹھے سن، ادھر صدیق اکبر سن۔ فرماندے نے اتنا مال سی کہ میں اڈیاں چک چک کے حضور دا چہرہ وینا سا انج مینوں نظر ہی نہیں سی آؤندا۔ اتنا سونا سی آپ دے کول۔ جڑے ویلے جناب والی حضرت خدیجۃ الکبریٰ نے سونا لیا کے
میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ رکھیا سارا مال آقا دے قدماں تے لٹا دیتا عرض کیتی آقا خدیجہ دی جان بھی آپ دیے اے مال بھی آپ دے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا خدیجہ مال دین لگیا پریشان تے نہیں نا عرض کیتی مدینے دیا تاجدارا وطوحا دے چرے والیا واللیل دیا زلفاں والیا ماداغ دے نینا والیا یوہا دے لبا والیا حامیم دے کنڈلا والیا یاسیل دے سیرے والیا ید اللہ دی شان دے ہتھا والیا وما رمیتا اذ رمیت دی شان دے بادو والیا لامرکا دی جان والیا آقا کی فرمایا دے میرے آقا نے فرمایا خدیجہ مال دین لگیا پریشان تے نہیں ہوئی عرض کی تی سونیا ایتے مال خدیجہ تیرے تے جان دین لگیا بھی پریشان نہیں ہوئے گی جدو مکہ دے رئیساں تے امیرانو پتہ لگا خدیجہ الکبریٰ نے سارا مال مصطفیٰ تے قربان کر دیتے ہیں ایک رئیس خدیجہ الکبریٰ نو کہن لگا آندہ خدیجہ سارا مال مصطفیٰ دے قدمہ تے قربان کر چھڑیا ہے آپ نے فرمایا چلیا غور دے نال سن لے خدیجہ نو مال نہیں چاہی دا بس محمد دا حسن و جمال چاہی دا سارے نہ بولے جے میں تے کوئی پھڑن نہ آجے تو آنو صلی اللہ علیہ وسلم حضرات جناب والی جڑ ملے آپ نے عرض کی تھی آقا اے مال بھی آپ دیں اے جان بھی آپ دیئے جو کوئی کسے دا اے عاشق ہوئے اے جو کوئی کسے تے گلی اسے دی او کردہ اوے لکھ لکھ مکری اوے بہانے کر کے او دے ہی مرنے مردہ تو میں جنابی والی بات عرض کر رہی ہوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے ایک بیٹے دا نام حضرت قاسم ہے آپ دے جنابی والی پہلے بیٹے دا نام حضرت قاسم ہے آپ جنابی والی 1.5 سال دی عمر بھی نہیں پائی تے دنیا تو رخصت ہو گئے پوچھو اس باپ نو اور جدہ پتر دنیا تو چلا جائیں پھر باپ لوگانو دس جائیں یار میرا تے لک توڑ گیا ہے میری کنڈ نیوی کر گیا ہے پر میرے آقا دے دوسرے بیٹے دا نام حضرت عبداللہ ہے آپ نو طیب بھی آندے نے طاہر بھی آندے نے عبداللہ بھی آندے نے ایمانداری دے نال دسیا جی یار دادا وکھرا نہ رکھ دے نانا وکھرا نہ رکھ دے وہ چاچا وکھرا نہ رکھ دے ماما وکھرا نہ رکھ دے میں پوچھیا تو چاچا ہے تو نام وکھرا کیوں رکھیا ہے انہیں آکھیا میرا پیار ہے ماما آندہ میرا پیار ہے دادا آندہ میرا پیار ہے نانا آندہ اے میرا پیار ہے
सज पुत्र गरीब दा होवे ओदा शान खानदान च वखरा होंदा है, पुत्र अमीर दा होवे ओदा खानदान में शान वखरा होंदा है। ते जेड़ा पुत्र जग दे तबीब ते रब दे हबीब दा होवे, जेड़ा जनाबे वाली पुत्र जग दे तबीब ते रब दे हबीब दा होवे। हजरत अब्दुल्ला दी उम्र भी तकरीबन 17 महीने हुई। किन्ने 17 महीने हुई। आप दा भी विशाल हो गया। जदों आप दा विशाल होया ते काफरा ताड़ी मारी, उन्हें क्या लो जी माद अल्लाह अस्तगफिरुल्लाह, हुण औलाद ते कोई नहीं सु रही ते एदा मगरों ना कौन लवेगा, हुण एदा मगरों ना लैण लई कोई नहीं होना। हुण काफरा अजे इतनी गल कीती ते इधर तकिया ज मेरे वाल, इंज करके मेरे आका ने उत्ते वेख्या, फिर नजर चुका लई, आवाज आई महबूब की होया? आख्या सुनिया तो तुम ही है ना। ये आंदे ने हुण मगरों इहदा नां लैण वाला कोई नहीं, इहदा दूजा पुत्र टुर जाएगा तो देन वाला भी तू है ते लैण वाला भी तू, मालक जो होयो ते ये गल्लां होणियां ने। ये आंदे ने माज़ अल्लाह हुण पिछे नां लैण वाला कोई नहीं रहा। फिर की पता की होया? फिर कुरान दी पूरी सूरत सूरह कौसर नाज़िल हो गई। मैं कुरान पढ़न लगा। जनाबे वाली जेड़े वेले हजरत अब्दुल्ला दा विशाल होया, काफर कहन लगे हुण माज़ अल्लाह मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नाम लैण वाला कोई नहीं होवेगा, एदा झंडा उठाण वाला कोई नहीं होवेगा, एदा नारा मारन वाला कोई नहीं होवेगा। आवाज आई इल्ला आतोइना कल कौसर। जनाबे वाली जितने कुरान दे नाल प्यारे उतने ज़ौक दे नाल जवाब देना। जदों काफरा ने मेरे आका वल उंगली उठाई, कुरान आ गया। आवाज आई इन्ना आतोइना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इल्ला शानियका हुवल अबतर। काफर कहन लगे लो जी लो, इहदे पल्ले कुछ नहीं जे रह गया। अल्लाह ने फरमाया ना ना महबूबा, इन्ना आतोइना कल कौसर। कमली वाले आ मैं तेनू अता इना कीता, मैं तेनू इना अता कीता, मैं तेनू खैर कसीर अता फरमा छड़िया। सोनिया इना अता कीता, ए बेईमान आंदे ने एदे कोल रिया कुछ भी नहीं। पर सोनिया परेशान नहीं होवी, मैं रब्बो के प्याना, मैं तेनू इना अता कीता कि तेरे दरवाजे तो लैन वाले मुक जाणगे, पर मुहम्मद दा वंडना कदे भी नहीं मुकेगा। सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा कोई एक बार डट के आख्या जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात तो जनाब जिन्ना को है उन्हें ही नारा मारना ना, उन्हें उस तो फिर भी नारा मारे अल्लाह कीता तो तुहां जवाब अगों जवाब ही दिता जे, तुसा आख्या साढ़े वालों जवाब ही जवाब है। हज़रात तो जनाबे वाली मैं बात अर्ज कर रहा हूं, हुण सुनिया जे। अल्लाह ने फरमाया महबूबा मैं तेनू इतना अता कीता, हां ते नाल ही आवाज आई फसल्लि लिरब्बिका वन्हर। कमली वाले तू रब दी नमाज पढ़ते कुर्बानी दे, तू रब दी नमाज पढ़ते, बोलो बोलो नाल, नमाज पढ़ते। अल्लाह ने फरमाया कमली वाले फसल्लि लिरब्बिका वन्हर, फरमाया सोने तू नमाज पढ़ अपने रब दी ते कुर्बानी दे। ए जुमला गौर दे नाल सुनिया जे। जदों काफरां आखिया ए बे औलाद हो गया है,
एदा नामो निशान नहीं रहेगा। अल्लाह ने फरमाया कमली वालिया कमली सुनिया जे गौर दे नाल अज पुत्र नू कोई भैड़ा आखे ओदा जवाब ओदा अब्बा देंदा है। ओए जनाबी वाली उस शागिर्द नू भैड़ा आखे उस्ताद ओदा जवाब दवे शागिर्द नाद कर दे। मुरीद वाल कोई उंगली उठाए पीर जवाब दवे ते मुरीद नाद कर दे। सिहाबी वाल कोई उंगली उठाए ते नबी जवाब दवे ते सिहाबी नाद कर दे। ईमानदारी दे नाल दस बकवास करने वाले काफर ने ते जवाब देने वाला खुदा है। खुदा पे जवाब देंदा है इल्ला शानिया का हुवल अबतर अबतर अबतर। अल्लाह ने फरमाया कमली वालिया एक ही आंदे ने एक ही आंदे ने तेरा नामो निशान नहीं रहेगा। अल्लाह फरमाया कमली वालिया मैं रब हो के प्याया ना मैं इन्हां दा निशान रहन नहीं देंगा तेरा निशान मैं मिटन नहीं देंगा। इन्हां दा निशान में रहन ना बोलो इन्हां दी आदत ही बोलना है। इन्हां नूं उत्थे सिखाया ही ये जांदा है कि हजूर दी अजमत ते बोलना किवें दे। हाँ जी हजरात तो जनाबे वाली मैं बात अर्ज कर रहा हूं। एक पुत्र दुनिया तो चला गया दूजा काफरां दे ताने। अल्लाह ने फरमाया कमली वाले इन्हां दी की औकात है इन्हां दी की औकात है। अल्लाह ने फिर जवाब किंज दिता। फिर हजूर दे तीसरे बेटे ने जिन्हां दा नाम है हजरत इब्राहिम। ये हजरत खदीजतुल कुबरा चो नहीं ये हजूर दी एक बांदी सन जिन्हां दा नाम है हजरत मारिया। ये मिस्र दियां सन। ये बेटा उन्हां चो। हाँ जी ये बेटा उन्हां चो है। अल्लाह ने उंज भी जवाब दिता ते त्रीजा पुत्र दे के इंज भी जवाब दिता। गल पुत्र दी सी ना अज। हाँ जी ते यही टोरी तवज्जो दे नाल जेड़े वेले जनाबे वाली आप दा तीसरा बेटा होया सिख पुत्रां दी सिख पुत्रां दी ए डाडी हुंदी पुत्रा अल्लाह अल्लाह सिख पुत्रा दी ए डाडी हुंदी ते आखन लोग सियाने नबियां वलियां मंगे आओ कर कर उजर बहाने ए मेवा कौल हबली मिल्लतुल कज़ुर्रियतन तय्यिबा इन्नका समीउद दुआ। इब्राहिम अलैहिस्सलाम ने पुत्र वास्ते दुआ की थी अर्ज की थी अल्लाह रब्बी हबली मिनस सालिहीन
आशिक पुत्रां दी ए डाडी हुंदी ते आखन लोग आशिक पुत्रां दी डाडी हुंदी ते आखन लोग प्यारे नबियां वलियां मंगे आओए कर कर उजर बहाने ए मेवा ओए नबियां वलियां मंगे आओए कर कर उजर बहाने जदों हजरत इब्राहिम की तीसरे बेटे की विलादत हुई उन्हां दी दाई का नाम है हजरत सलमा उन्हां दे बंदे का नाम है अबू राफे ते माड़ा जिहा बूहा खोलिया हजरत सलमा ने तवज्जो है तुहाडी मेरे वाल के थक गए हो ये घड़ी मैं नुमाइश वास्ते नहीं बनी तुहाडी सौखे होने वास्ते बनी है मैं बार बार टाइम वेखना कि जिहड़ा टाइम रखे है ना उहदे ते गल मुकानी है हाँ जी तवज्जो करिया जी मेरे वाल तुहाडी तवज्जो है जदों हजूर के बेटे हजरत इब्राहिम की विलादत के बाद शहादत हुई जेड़े वेले हजरत इब्राहिम की विलादत के बाद शहादत हुई ते दाई दा की नाम है बोल सलमा की नाम है सलमा ते इन्हां दे बंदे दा की नाम है अबू राफे की नाम है अबू जेड़े वेले जनाबे वाली हजरत इब्राहिम की विलादत हुई हजरत सलमा ने कमरे का थोड़ा जिहा दरवाजा खोलिया दरवाजा खोल के अबू राफे नू आवाज मारी फरमाया राफे जा कमली वाले नू आख रब ने पुत्र दिता जे जा जा कमली वाले नू आख रब ने पुत्र अबू राफे आए हजूर कोल अदब दा तकाजा हुंदा जाके इंज खलो गए सरकार फरमाया राफे खैर है आका इजाजत है जी अर्ज करा जिथे वड्डे होण फिर उथे बगैर इजाजत तो नहीं बोलीदा जब तक वड्डा आखे ना अर्ज की थी आका इजाजत हो तो मैं अर्ज करा मेरे आका ने फरमाया बोल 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 हजरत अबू राफे कहन लगे आका मुबारक हो जे अल्लाह ने पुत्र दिता इन्नी गल करके राफे पिछा परतन लगे मेरे आका ने फरमाया मेरे बुए तो कदे दुश्मन खाली नहीं गया तू ते फिर मेरे को पुत्र दी खुशी लैके आया है पुत्र दी जनाबे वाली खुश खबरी लैके आया है मैं तेनू खाली कि मैं जान दे आशिक पुत्रां दी ए डाडी हुंदी ते आखन लोग सियाने ए मेवा नबियां वलियां मंगे आओ ते कर कर उजर बहाने मेरे आका ने फरमाया नेड़े आओ इधर वेख्या जो आका दी अताद आंदा तुसी ते मैं इंज असी पैसे इंज देने ए पैसे ने जेब चो कड्डे किसी नूं देने हो ना इंज जेब चो कड्डे बाकी जेब च पा ले साडा ही अंदाज होंदा है पर तकिया जे मेरे आका ने फरमाया राफे पुत्र दी खुशखबरी लैके आया है मेरे आका ने फरमाया राफे पुत्र दी खुशखबरी लैके आए जी आका सुनिया जी जरा गौर दे नाल इंज करके मेरे आका ने दुआ जेबां विच हाथ पाया जो कुछ भी आया पुत्र दी खुशी ते लुटा दिता
میرے کریم آقا نے امت نو سبق دیتا یاد رکھیا جے رب پاویں تھی تو نوازے پاویں پتر تو نوازے دعا دی خوشی کرنا اے رب دی رضا بھی ہے محمد دی ادا بھی ہے عطا کرنا سوکھا کر دینا انج ہاتھ کرنا ہر ایک دے مقدراں چ نہیں انج کرنا تے جدی عادت انج ہوئے اس کدے انج جے ساری حیاتی آپ منگ کے کھادا ہوئے انہاں نو کی پتہ ہے بھکھیاں ننگیاں نو عظمت مصطفیٰ دا جنہ مصطفیٰ دی عطا دی چلک ہی نہیں ویکھی ہاں تے میاں دا فرماندے نے مانگت کو لو اے منگن والا سدا رہندا خالی اس کی دینا اے محمد بخشا جڑا آپ سوالی اس کی دینا اے محمد بخشا وہ جڑا آپ سوالی فرمایا کملی والیا جڑا سائل تیرے بوئے تے آ جائے سونیا او کچھ بھی منگے میں خزانے آدھا مختار تینوں بنائے تیرا اختیار وچے جنہ دل کرے جدوں کرے جیویں کرے جدے تے کرے انہوں پاویں ایتھے عطا فرما دے پاویں اگے عطا فرما میرے کریم آقا نے حضرت رافع نو جو کچھ بھی کول ہے فرمایا پتر دی خوشخبری لے آیا کئی تے ساڑ پوج جاندے نے اور میں آج ایک مسئلہ سمجھا دیا کوئی بھی چیز انسان نو مل دی ہے وہ دین والا کون ہے وہ دین والا کون ہے اللہ تو جیڑا بندہ وہ شے ویکھ کے سڑ جائے وہ کدی عطا تے سڑیا نہیں سمجھ آئی کدی عطا تے سڑیا ایویں ایڈا منہ بنا کے بلا وجہ نہ تیرے کول اس پیسے لے نہ تینوں اس نال کھڑیا نہ تیری کوئی محنت تو ایویں سڑیا ہوندی ہے اللہ فرماندا ہے جیڑا بندہ میری عطا تے سڑدا ہے نا او دے کول جو ہوندا ہے میں او بھی لے لینا تے جیڑا کسے دی شے ویکھ کے تے خوش ہو جاندا ہے اوے اللہ اور دوی اللہ فرماندا ہے میری عطا تے راضی ہو گیا ہے تے جو کچھ میں انہوں نہیں مسی نہ دینا راضی ہون دے بدلے میں او بھی عطا فرما دینا میں او بھی عطا فرما دینا پھر حضور نے اس شہزادے نے میں عمر تقریباً 17-18 مہینے پائی ہے مہینے سال نہیں کوئی بچہ بھی میرے کریم آقا دا کوئی شہزادہ بھی صاحبزادہ بھی 1.5 سال دی عمر تو اوپر نہیں گیا لیکن ایدے دوران جڑی دودھ پلان دا جڑا ٹائم سی وہ حضور نے مدینہ پاک دے نال ایک علاقہ سی وہ تھے باغ واہ سن تے جتھے سبزہ زیادہ ہوئے وہ دی ہوا چنگی ہندی ہے وہ دا موسم حضور نے اس علاقے وچ کل چھڑیا انہیں گل غور نہ سنیا جائے تے حضور نے اس علاقے وچ اپنے بیٹے نو بھیج دیتا تے جدوں بھیجیا نا تے ایک دن حضور گھروں نکلے تے ٹورے ٹورے پہ جان تے رات صحابہ مل پے حضرت انس رضی اللہ تعالیٰ نو مل پے آقا کدھر چلے ہو حضور نے مسکرا کے فرمایا حضور فرمایا یارو ابراہیم نو بھیجیا نا دودھ پلان واسطے اج دل بڑا اداسی تے ملن چلے آواں اج پتر تو دل بڑا اداسی تے میں ہائے ہائے اج تو پتر تو دل
بڑا اداس سی تے میں ملن چلیا. بولو میں ملن چلیا. پر یاد رکھنا پیار بڑا سی پر او دے نالو ود نہیں سی. نہیں سمجھ آئی؟ او دے نالو ود نہیں سی پیار جی. تو جدو پتر تریجا بھی ٹر گیا نا این کر کے ہوتا وے کیا کہ جو تو راضی ہیں تے اسی تے تیری رضا وچ راضی ہیں. اچھا اسی تے تیری رضا وچ راضی ہیں. بولو اسی تے تیری رضا وچ راضی ہیں. سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ تشریف فرمانے جڑے ویلے مال غنیمت آیا نا تے فاروق اعظم نے سارے 500 روپیہ دیتا. کنا؟ اپنے پتر نو بھی 500 ہی دیتا. پتر تے ہے سی نا. تے ادھر میرے ال تکیا جے ذرا ضرورت ہے دی جڑے ویلے نا فاروق اعظم نے سارے 500 دیتا نا تو سارے 500 لے کے بہ گئے. تے جدوں اچانک فاروق اعظم نے پیسے ہاتھ پڑے نے تے اٹھ کے نہ کرسی تو کھلو گئے. جنابی والی جڑے ویلے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے آپ اٹھ کے کھلوتے آپ جڑے ویلے اٹھ کے کھلوتے تے بیٹھن والے سارے کہنے لگے عمر خیر سارے انو پہ کے مال ونڈیا جے ہوں لٹ کے کیوں کھلو گئے ہو. فرمایا پشاتے ویکھو کون آ رہے اوے کون آ رہے کون آ رہے. پوچھیا کون آ رہے. فرمایا اگے آن والے ہور سن ہن جڑا ایک حسن آ رہے دوجا حسین آ رہے. آپ فرمایا تاں اٹھ کے اپنے پتر نو بہ کے ونڈے ہیں. ہاں جی تے 500 امام حسن پاک آئے تے انہاں نو 1000 روپیہ حسین پاک نو بھی 1000 روپیہ. تے پتر بعد اس کہنے لگا ابا جی میں عمر اچ بھی وڈا ہاں تے خلیفے دا پتر ساں وقت دے بادشاہ دا پتر ساں تے ابا جی منو صرف 500 تے حسن حسین عمر اچ بھی چھوٹے نے تے جنگاں بھی میں چوکیاں کیتیاں نے بندے بھی کافر میں مارے نے تے آقا منو حضور صرف 500 تے انہاں نو 1000 توجہ ہے انہاں نو 1000. تو آپ نے فرمایا تہاڈی اماں کون ہے؟ اپنے پتر نے پوچھا تیری اماں کون ہے؟ جی میری اماں جی فلاں. فرمایا تیرا ابا جی عمر. تے فرمایا اونا دی اماں. اللہ اکبر. اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے. اس میں حسنین ہیں سیدہ ہیں اس میں حسنین ہیں سیدہ ہیں. اس گھرانے میں مشکل کشا ہے. اللہ اللہ نبی کا جناب فاروق اعظم نے فرمایا تیری ماں میری بیوی ہے تیری ماں میری بیوی ہے تیرا باپ عمر ہے. فرمایا اونا دی ماں فاطمہ ہے بابا علی ہے. فرمایا کون؟ فاطمہ جدا بابا نبی ہے جدا شوہر علی ہے. فرمایا جدا بابا نبیاں دا سردار ہے جدا شوہر ولیاں دا سردار ہے. آپ جنتی عورتاں دی سردار ہے او دے پتر جنتی جوانہ دے سردار نے. فرمایا پترا بیجا او مالکاں دا کارے نوکراں دا کارے. فرمایا پترا بیجا او مالکاں دا کارے.
یہ بھی ضروری ہے اولاد دی تربیت کرنا. اولاد اللہ جدو دے دے پھر دی تربیت کرنا. اے تربیت کیتی ہے فاروق اعظم نے اپنی اولاد دی کہ کدے بھی آل رسول تو اگاں نہ ودنا, کدے بھی آل رسول تو اگاں نہ ودنا. پھر باپ دا حق بندا ہے کہ دی تربیت کرے. حضرت ام امارہ ایو خاتون ہے ایک جنگ دے دوران جیڑی شے بھی حضور لاؤندی سی نا وہ کدھر گیا, وہ بندیاں نو گل بی بی دی سنان لگا. تساں سمجھا کہ بیبیاں صرف روٹیاں پکاندیاں رہیاں نے؟ نہیں نہیں. حضرت ام امارہ جناب والی ایک جنگ دے دوران جدروں میں تیر آنا, جدروں میں تیر میرے آقا والا آنا, ام امارہ نے اگے آ جانا. جنہوں نہیں چنگی لگی نہ لگے میں تو انہوں دساں گا اے ماں کی دی ہے, ماما دا کردار کی ہے. حضرت ام امارہ جناب والی جدروں میں تیر آنا, جدروں میں تلوار آنی, پتھر آنا, اگے آ جانا. 12 زخم آئے, 12 عورت لوں زخم آئے, کدرے تلواراں بجیاں نے, کدرے تیر وجے نے, کدرے پتھر وجے نے. میرے آقا نے فرمایا ام امارہ کی پئی کرنی ہے؟ عرض کیتی مدینہ دیا تاجدارا جدے جس نبی نال پیار کیتا ہے آج جو دی عزت دا پیارا پئی دینی ہاں, آج جو دے پیار تے پیارا پئی دینی ہاں. میری آقا نے ام امارہ دا پیارا تے عشق پیار الفت پریت محبت ویکھی. میری آقا نے جناب والی ہاتھ اٹھائے, عرض کیتی یا اللہ جی میں ام امارہ میرے نال پیار کر دیئے اگو جننے بال انو عطا کریں گا وہ سارے محمد عاشقی عطا فرما دیں, سارے میرے عاشق عطا فرما دیں. اے حضرت حبیب بن زید دی ماں ہے. تے حبیب بن زید کون ہے؟ جڑا مسلمہ قذاب کل کملی والے دا رکا لے کے گیا تھے, جڑا کملی والے دا رکا لے کے گیا. تو وہ حبیب بن زید ام امارہ دا پتر جنہیں مانو نبی تے قربان ہوندے ہیں ویکھیا سی, وہ پتر کی میں پیشہ ہو سکتا سی. تے آج ماما مولویاں تے پیراں کل تویز کدے کران جاندیاں نے, اولاد آنکھیں نہیں لگ دی. تے میں کیا ماما پہنا واسطے سوال ہے, جدو سویرے اٹھ کے لانا ٹی وی ہے تے راتی سون لگیا بند ٹی وی کر کے اولاد نو وہ بکھا کے تے پھر بند کر کے سونا ہے. تے پھر جو ٹی وی ہونا ہے اولاد تو انو وال بھی بنا کے وکھان رہی ہے, تے ادھا لباس بھی پا کے وکھان رہی ہے, تو انو پتر نچ کے بھی وکھان ڈینے, تو انو پتر اگو لڑ کے بھی وکھان ڈینے, تو انو پتر ابے دا گریبان بھی پڑ کے وکھان ڈینے, پتر ماں نو نیویں کہہ کے بلا کے وکھان ڈینے. اور کی چاہی دا جے جو کچھ ٹی ویاں تے وکھایا جے وہی کچھ اولاداں کرنا ہے نا. جنہ دیا ماما ٹی وی بکھائے اونا دیا اولاداں کنجرہ دے پیروکار بن گئے, اور جنہ ماما نے عشق رسول دی گڑتی دیتی آج رات گزر گئی ہے, اونا نوجوانہ نے ٹیم نہیں بیکھیا پھر آمینہ دے لال دا ذکر ہوندے ہمیں پھر انہوں نے ایک بیکھیا ہے. پھر حضرت حبیب بن زید دا ایک بازو کٹیا. مسلمہ کہنے لگا 10 میں نبی, اے جملہ اتنا بڑا ہے اللہ دی قسم تے میری پوری میرے واسطے بہت بڑا جملہ ہے, شاید تو انو سمجھ آئے نہ آئے. تو جدوں نے آکھیا نا مسلمہ قذاب نے میں معاذ اللہ اللہ دا رسول ہاں, اوے حبیب بن زید سنے ہی میں اللہ دا رسول ہاں, آپ نے اند کر کے نا آگاں کان کیتا, پر میں کی آکھیا ہی سنائی نہیں دیتا. نہیں سمجھ آئی, توجہ کرے. ام امارہ دے پتر نو کہنے لگیا سنے آئی, فرمایا سنائی نہیں دیندہ, فرمایا سنائی نہیں دیندہ. وہ 3
باری آکھیا آپ نے 3 باری یہی فرمایا سنائی نہیں دیندہ جدو چوتھی بار انہیں آکھیا نا کہ محمد الرسول اللہ محمد اللہ دا رسول ہے فرمایا خدا دی قسمیں سچ آکھیا ہی میرا نبی اللہ دا رسول ہے انہیں آکھیا میں انہیں آکھیا جو میں آکھیا سی پھر ٹکڑے ٹکڑے کرا دیتے پر حضور دی عظمت تے پیرا نہیں چھڑیا حضور دی عظمت تے پیرا نہیں چھڑیا اے ماما دی تربیت ہے ماں اور باپ جو اولاد دی تربیت کرنگے او دے مطابق اولاد اگو ٹر دی رہے گی آؤ اپنی اولادہ نو قرآن پڑھاؤ ایم اے دیاں ڈگریاں تھے رہ جن گیا میں نہیں کہندہ نہ پڑھاؤ لازمی پڑھاؤ بھی لیکن قرآن نو کنڈ دے کے نہ پڑھاؤ حدیث نو کنڈ دے کے نہ پڑھاؤ جے خدا کو اولاد مانگ کے لئی دے ادوں تے بڑیاں منتا من دے ایک باری جے دودھ دمیں نہ کدی پتر تے تی پتر دمیں تے پھر انہوں حافظ بناواں گے مولوی بناواں گے کاری بناواں گے ہاں جی تے جدوں اللہ دے دیندہ ہے پھر اسی دے اگے کھلو جانے ہیں بنا لواں گے کیڑا جے کوئی ویلا مک چلا ہے ایڈا تو آکڑے ہیں کہ تینویں بھی پتا کہ جے ویلا نہیں مک چلا پھر 10 تربیت تے حسین کی تھی نا اجے علی اصغر 6 مہینے دا سی تو چک کے لے گیا کسے آکیا حسین چک کے لے آئے ہیں فرمایا ظالموں میں تربیت ہی انج دی کیتی ہے جو ٹور کے آ سکتے سن ٹور کے لے اندہ رہے ہیں جڑا نہیں سی آ سکتا چک کے لے آئے ہیں اپنی اولادان دی تربیت کرنی ہے تو حضور دی محبت تے کرو سرکار دے پیار تے کرو میں دعا گو ہاں کہ اللہ کریم محمد رمضان سیالوی صاحب دے بیٹے دی اللہ عمر دراز فرمائے دین اسلام دا اللہ بعمل مبلغ بنائے